بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو آج بھائیوں واسطے ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس بریڈر بکرا لے کے آیا، ماشاءاللہ ریئل طوطا فیس تسلی نال چیک کر سکتے ہیں، سفید اکھان دے وچ ماشاءاللہ کلر کوالٹی ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس ہے، ماشاءاللہ لمے چوڑے کنا دے وچ کھلی کھال دا بکرا ہے، ماشاءاللہ تسلی نال چیک کر سکتے تے 6 دن دی اپنی گارنٹی ہے، اے ماشاءاللہ تسلی نال چیک کر لو۔ تے دوستو 42 انچ پلس دی پمائش ہے، تنوں پمائش کر کے بھی چیک کرنے ہیں۔ دوستو تسلی نال تسا چیک کر سکدے نے انچی ٹیپ، لے چل کیمرہ، اے ماشاءاللہ تسلی نال ویکھ سکدے نے 42 انچ دا انچی ٹیپ ہے پیا، تسلی نال ویکھ سکدے نے تے پلس دی آئی ٹیپ ہے، اے ماشاءاللہ تسلیاں نال ویکھ سکدے نے۔ دوبارہ تو چیک کرا دینا۔ تے دوستو اس طرح دے بکراں دا نا 2-2 لاکھ ڈیمانڈ ہے، لیکن اپنا ریٹ مناسب ہو سی، جس بھائی خریدنا ہوئے نمبر سکرین تے چل رہی ہے، کال نمبر یہ، واٹس ایپ نمبر یہ، رابطہ کر سکتے ہیں۔ اللہ حافظ۔